الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں اور معززین کرام اور ذی وقار علماء کرام، ایک عالم دین ہمارے محترم و مکرم میرے جامعہ سلفیہ کے کلاس فیلو حافظ حضرت مولانا حافظ قاری عبدالرحیم بلتستانی حافظہ اللہ تعالی تشریف فرما، اور بہت بڑے بڑے حفاظ ماشاءاللہ معززین کرام اور میری قابل صد احترام ماؤں معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے بہاراں رمضان المبارک دے اس پاکیزہ برکت والے مہینے دیاں سبحان اللہ یہ تیسرا خطبہ جمعۃ المبارک رمضان المبارک دا تمہید دا وقت ہی کوئی نہیں، وہ تسی اشتہارات اندر پڑھیا ہے پچھلے جمعے آپ ہی تسی دسیا مینوں کہ فوت شدہ پیاروں کے حقوق. اللہ اکبر اللہ. میرے پیارے بھائی توجہ فرمانا، اللہ اکبر اللہ اللہ. اللہ نے قرآن مجید اندر سورہ طور اللہ اکبر آیت نمبر 21 بہت پیارے انداز نال سارے مسئلے حل فرما دے. ایک آیت اندر مضمون 20 بلکہ کتاباں لکھیاں جان، ایک مضمون نہیں. اللہ اکبر اللہ. فرمایا جی والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان. اللہ اکبر. فرمایا او لوگ جڑے ایمان لے آئے نے یعنی ایمان لے آنے والے لوگ، واتبعتهم ذریتهم بإیمان. فرمایا اور انہاں دیاں اولاداں جنہاں نے ایمان اندر والدین دی پیروی کیتی،
یعنی والدین دے پیچھے پیچھے چلے ایمان، یعنی والدین ایمان لے آئے او بھی نال والدین دے مسلمان ایمان والے انہاں دی پیروی کرن والے ایمان دی بات دے پیچھے پیچھے چلن والے. فرمایا اولاداں جڑیاں فرمایا الحقنا بهم ذریتهم، اللہ فرماندے نے اسی بہشتاں دے اندر انہاں نوں نال ملا دیاں گے، اسی بہشتاں دے اندر انہاں نوں اسی نال ملا دیاں گے. ایسی ہوگی دعا میں لکھ لی. جی میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس آیت دی وضاحت فرما دے. میرے پیارے نبی نے فرمایا اے ویکھو اگر چاہندے ہو کہ فوت شدہ پیاریاں دے نال تسی جا کے جنتاں دے اندر بہشتاں دے اندر مل جاؤ، پھر عمل کیڑا کرنا ہے؟ اگر او ایمان لے آئے نے وَاتَّبَعْتُهُمْ ذُرِّيَّتُهُمْ بِإِيمَانٍ، فرمایا انہاں دی پیروی کرنی ہے. اللہ اکبر. انہاں دیاں اولاداں نے پیروی کرنی ہے ایمان دے لحاظ نال، ایمان دے معاملے دے اندر انہاں دی اپنے والدین دی پیروی کرنی ہے. اگے کتنی پیاری بات فرمائی ہے، فرمایا الحقنا بهم ذریتهم، اللہ فرماندے نے اسی انہاں نو بہشتاں دے اندر انہاں دا سنگ ساتھ نصیب فرما دیاں گے. اللہ اکبر. جی وَمَا أَلَتْنَاهُمْ مِنْ عَمَلِهِمْ مِنْ شَيْءٍ، ذرہ برابر بھی انہاں دے عملاں چوں کمی کیتی جائے گی نہیں. اللہ واہ، اللہ کتنا انصاف والا ہے. جی جی نال ہی فرمایا کل امرئ بما کسبت رہین، ہر انسان اپنے عمل دے دائرہ کار اندر گرفتار ہوگا. اللہ اکبر اللہ اکبر. فوت شدہ پیاروں کے حقوق میں خطبے اندر آیت پڑھیے، والدین فوت ہو جان انہاں دا مین حق کیے. فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. ایتھے بندیا تینوں اللہ نے تیرا بچپنا یاد کروایا ہے. تو چھوٹا جنہ ترس تیرے والدین نو آندا سی، تو جناب جی پانی پین جوگا نہیں، اٹھن جوگا نہیں، پاسا پلٹن جوگا نہیں. اس ویلے سردی گرمی تو پیاس بھوک تو ترس تیرے والدین نو آندا سی. آپ نہیں کھادا تینوں کھوایا، آپ بھوکے رہے تینوں رجایا، آپ پیاسے رہے تینوں پلایا. آپ پھٹے پرانے کپڑے پا کے ٹاکیاں والے کپڑیاں نال فقیر بن کے زندگی گزار چھڈی. فقیراں طرح تینوں آئے دن نویں تو نویں یونیفارم پہنا کر کے باؤ بنا کے سکولاں اندر گلایا. ہن جدوں فوت ہو جان فوت شدہ پیاریاں دے او دنیا دے اندر سارے دے سارے رشتے ایک پاسے تے ماں تے باپ والا رشتہ ایک پاسے. اللہ اکبر. پھر آخر آکار رب ارحمهما كما ربياني صغيرا. اللہ جی بچپنے دے اندر اللہ سونا انہوں نے میرے نال نرمیاں کیتیاں، میرے تو حق ادا نہیں ہویا، معاملہ تیرے سپرد کرنا. اور میرے ابے امی تے بھی اللہ رحمتاں دے ٹیوب ویل چلا دے. اللہ اکبر. اللہ جی میرے ویر فوت شدہ پیاروں کے اگو جدو آدمی نیک بندہ فوت ہو جاندہ ہے ادھر ویکھنا پہلے فوت ہو جان والیاں دے اندر جا کر کے ملا دیتا جاندہ ہے. نیک لوگ نیکاں دا سنگ ساتھ، نبیاں نال محبت کرنے والے، ولیاں نال پیار کرنے والے، صدیقین نال، شہداء نال محبت کرنے والے، قیامت والے دن اللہ کریم قیامت والے دن تو پہلے عالم برزخ دے اندر علیین ایک بہت بڑا اللہ دے عرش دے نیچے فلکاں تے ایک مقام ہے، نیک روحاں دا مسکن ہے، اور اوتھے بھی اللہ انہاں دا ساتھ نصیب فرما دے گا. نیکاں نو نیکاں دے ساتھ، جنت اندر بھی نیکاں نو نیکاں دے ساتھ. ایت بڑی ہے نا جڑی میں
ایت اس ایت اندر جڑی سورۃ طور دی میں ایت سنائی ہے تانوں اللہ 21 نمبر ایت او دے اندر فرمایا نا اللہ فرماندے نے پھر نیک اولاداں نو اپنے والدین دے یعنی جڑے والدین نیک ہون ایک نہیں والدین مشرک ہے بدعتی ہے کافر ہے مردود ہے ہن جو دے نقشے تے قدم چلن والے نو بھی جنت مل جائے گی نہیں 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 ایمان والے وہ لوگ جڑے ایمان لے آئے نے اور او دے تو بعد انہاں دی اولاداں نے انہاں دی پیروی کیتی ہے اللہ فرمایا والحقنا بهم ذریتهم اللہ انہاں دی اولاداں نو جنت وچ انہاں دے نال ملا دے گا بہشتاں چ انہاں دا ساتھ نصیب فرما دے گا جی میرے پیارے ویر غور فرما دے جانا یعنی نیک لوگاں دے مسکن دے اندر نیک روحاں دے مسکن دے اندر فوت ہو جان والا پہنچا دیتا جاندا ہے اے بڑے خوش ہوندے نے اپنے ویر نو ویکھ کے اپنے دوست نو اے ساڈے وچ آ گیا ہے اور پوچھدے نے ما فعل فلان ما فعل فلان فلاں بندہ کی کر رہا ہے فلاں کتے رہ رہا ہے فلاں کیڑی جگہ تے اور جناب نویں جان والی روح الجین اندر انہاں نو آکھ دی ہے او بندہ تے میرے تو 2 سال 3 سال پہلے فوت ہو گیا 5 سال میرے تو پہلے فوت ہو کر کے وہ دنیا تو آ گیا ہے پھر روحاں افسوس کر دیاں نے جڑا ساڈے وچ نہیں آیا تے دوزخ والے دے اندر چلا گیا ہے اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر فرمایا میرے تیرے پیارے پیغمبر نے روحاں دی آواز روحاں آکھ دیاں ان اعمالکم بے شک تواڈے اعمال پیش کیتے جاندے نے اور جدوں نیک اعمال پیش کیتے جان او جناب روحاں خوش ہوندیاں نے فرحوا بها واستبشروا فرمایا بہت زیادہ خوش ہوندیاں نے ایک دوسرے نوں بشارتاں تے خوشخبریاں دے دیاں نے اور ان کان غیر ذالک اگر عمل برے ہون تے پریشان ہو جاندیاں نے فرمایا اگر نیک اعمال ہاں جی جناب کر دے نے تے کہندے نے اللہم ھذا فضلک ورحمتک اللہ سونیا اے نیک عمل کرنے والیاں تے تیرا فضل تے تیری رحمتاں نے وَأَتَى مِن نعمتک علی اللہ نیک بندے تے تو اپنی نعمت مکمل فرمائیے الہمہ عملا صالحا اللہ انہوں نیک عمل دیاں توفیقاں تو بخشیاں اللہ اکبر جی میرے پیارے ویر سب تو پہلے فوت شدہ پیارے دی حقوق ہے سب تو پہلا حق ہے کہ فوت ہو جائے ویر فوت ہو جائے ابا امی فوت ہو جان سب تو پہلے انہوں دا قرض ادا کرو فوت شدہ پیاروں کے حقوق سمجھتے ہو نا قرض ادا کرو میرے ویر باتاں دور نہ نکل جان ایک میرے دوست نے بات سنائی ہے وہ کسی مہمان گیا ہے سیال کوٹ اندر مہمان گیا وہ کہندے نے تساں تشریف رکھو ساڈے ڈرائنگ روم اندر ہے جی تشریف رکھو ہمسایہ دے سی جنازہ پڑھ آئیے وہ جنازہ پڑھنے واسطے گئے تو اتنے اعلان کردا نا مولوی بھائی کسی نے قرض لینا ہوئے آؤ جناب لے سکتے ہو مطالبہ کر سکتے دے بیٹے ندیم صاحب وسیم صاحب اور جناب تیسرا بیٹا 3-4 بیٹے دے موجود نے انہوں نے نام لیا ہے بچیاں دا اور جناب ایک حاجی صاحب باہر آن کے کھڑے ہو گئے میت دے کول کہندے نے اے حاجی صاحب فوت ہونے والے میرے دوست سن انہوں تے اچھی طرح پتہ ہی پتا ہے انہوں دے بچیاں نوں بھی پتا ہے میرے تو حاجی صاحب ہوراں نے ضرورت واسطے 3 لاکھ روپیہ لیا سی اور انہوں دے بیٹیاں نوں پتا ہے تے اس واسطے وہ جو گل کیتی تے ہن میرا مطالبہ بندا ہے مینوں دیو بس نہیں دے سکے کسی وجہ نال لے تو لال کردے رہے ہے سن پیسے حالانکہ نہ دے سکے ویکھ لو بندہ او بندے نوں اپنا بھار لا کے جانا چاہیے ہاں جی بعد والوں نے نہیں ادھر ویکھو بس وہ گل ہوئی نہیں سی لوگ کہندے نے کدھر گیا وسیم کدھر گیا ندیم کدھر گیا جناب وہ نام لین لگ گئے انہوں دے بیٹے دے وہ بندے نظر ہی نہ آئے وہ بچے ویکھیا ادھر کھڑا سی سارے جنازے دیاں صفاں چوں لبے وہ ایک پتر بھی نہ لبیا پیو دی میت نو چھڈ کے جنازہ چھڈ کے دوڑ گئے لوگ گئے جنہاں واسطے قرضے چکدا پھرنا اللہ اکبر جدو نہ لبے نا تے او جنے قرض لینا سی نا کول کھڑا ہو کے کہندا یار میرا دوست سی فروڑو کھا دے کفن وچوں جڑا 3 لاکھ روپیہ نال لئی جاندا بھلا میرا لبو کھا وچوں کفن دے کتھوں لبنا سی کہن لگے اچھا پورا مجمع گواہ ہو جاؤ مولانا میں اپنے بھائی نو معاف کر دیتا ہے پر میں ہاتھ جوڑ کے عرض کردا جے اولاداں دی خاطر اپنی آخرت برباد نہ کرے جے ہاں جی اے ویکھو اولاد جنازہ چھڈ کے پیو دا بھج گئے اللہ اکبر کہندے نے جاؤ مولانا جنازہ پڑھاؤ میں اللہ دی رضا واسطے اپنے بھائی نو معاف کر چھڑیا اللہ اکبر اللہ جی فوت شدہ پیاروں کے حقوق سب تو پہلا حقوق یہ کہ فوت ہو جائے تو دا
قرض ادا کرو. کیوں جی گل سمجھ آ گئی نا؟ اللہ اکبر. اگر جناب حج دے تے فرض کسی مجبوری دی بنا تے نہیں کر سکیا او دی طرفوں حج کرو. اگر روزے ادھر رہ گئے نے فرض اور جناب روزے نہیں رکھ سکیا تو دی طرف روزے رکھو. اللہ اکبر. فوت شدہ پیاروں کے حقوق میرے پیارے ویر. اللہ اکبر. اللہ اللہ اللہ. ادھر ویکھو نا مثال ہے نا ایک بلبل دی مثال ہے. ایویں موسم باہر جاندا پیا خزاں تے پتجھڑ دا موسم آ گیا ہے. روندی پئی اودی آنکھاں چوں آنسو خشک ٹہنی تے بیٹھی ہوئی ہے پتے گرے ہوئے نے. کسی نے کیا بلبل اری بلبل کیوں رو رہی ہے؟ بہار دا موسم چلا گیا ہے تے پھر آ جائے گا. یہ بہاراں تے موسم آندے تے جاندے رہن گے. رونا کس بات دا؟ کہندی ہے دل اندر کوئی شک نہیں خزاں آ گئی بہار آئے گی. بہار چلے گی خزاں آئے گی. موسم تے آندے جاندے رہن گے. بہاراں تے آن والیاں آن گیاں مگر میں نہ میرا رونا اس بات تے شاید میں اگلیاں بہاراں نو نہ لٹ سکا. اے روزے دا مہینہ ہے. اللہ کول معافی منگ لو. جڑا بندہ روزیاں دے مہینے دے اندر اللہ نو راضی نہ کر سکیا اپنے گناہ معاف نہ کروائے اکھاں چوں آنسو نہ بہائے. یاد رکھو ابعد اللہ دی رحمتوں تے بندہ دور ہو گیا او دے تے اللہ دی لعنتاں بس جان گیاں. نبی نے بھی آمین آکھ چھڈی ہے. لمبی حدیث ہے. میں تے مثال دے کر کے اگے اشارہ کنارے نال بات کردا جا رہا میرے ویر. اللہ اکبر. اللہ اللہ. میں پھر آنا تیرے اس مرکز دا الحرمین یونیورسٹی دی اس مرکزی جامع مسجد جدی بنیاد رکھ چکے ہو. ادا ادنا جا طالب علم عرض کردا ہے کہ اللہ اکبر. اللہ اللہ اللہ. اس بہار دے موسم سدن باغی بلبل بولے سدن باغ باراں سدن ماپے حسین جوانی سدن صحبت یاراں. ایک دن صحبتاں تے حسن تے جوانیاں تے لالیاں مک جانیاں نے. سونے اور کر پتہ نہیں تیرا کل کی نام ہوئے گا. اج ملک صاحب اج رانا صاحب خان صاحب چودھری صاحب میاں صاحب اج تے جناب کدھر قاری صاحب تے کدھر حضرت صاحب جناب مگر کل پتہ نہیں تیرا نام میت رکھ دیتا جائے گا. کل تیرا نام جنازہ رکھ دیتا جائے گا. جنازہ آ رہا ہے میت کوئی نہیں کہے گا علامہ صاحب تشریف لے آ رہے ہیں قاری صاحب آ رہے ہیں. یہ تو میں بات اگلے جمعے چ بیان کراں گا مرنے کے بعد کیا ہوگا. اللہ اکبر. اللہ. ہوں تو میں اتنی بات عرض کرنا چاہنا سنیا فوت شدہ پیاروں کے حقوق ہوں نیکیاں دا سیزن ہے. اپنے فوت ہو جان والیاں واسطے دن رات دعا کیتا کر. یہ فوت شدہ پیارے دے حقوق نے. اور دوسرے حق کی نے فوت شدہ لوگوں دے فوت شدہ پیارے دے حقوق انہاں دیاں نیکیاں نو زندہ رکھنا. حقوق یہ بھی ہے کہ جناب جیڑا مشن جاری کر جان. اللہ اتنے میں ذمہ داری پاواں تواڈے تے بعد اندر آن والیاں تے. اے پوری دنیا دے اندر جدا نام تھم گیا ہے الحرمین یونیورسٹی الحرمین ویلفیئر سوسائٹی اور اے مرکز بہت بڑی جامع مسجد جو 5 کروڑ نال مکمل ہوئے گی. اگر میں چلا جاواں تواڈے تے حق ہے تواڈے تے حق ہے فوت شدہ پیاریاں دے حقوق. میرے طالب علم اس مشن نو جاری رکھنا. اللہ اکبر. اللہ. فوت شدہ پیاروں کے حقوق اپنے پیاروں دے مشن نو جاری رکھنا. فضیل ابن عیاض بڑے نیک آدمی سن. انہاں دا بیٹا انہاں نالوں بھی زیادہ نیک متقی پرہیزگار. فضیل ابن عیاض دے بیٹے دا نام علی ہے. جدو باپ فوت ہو گیا اللہ اکبر. اللہ. ایک نماز بھی کدی قضا نہیں کیتی. پیو فوت ہو گیا کہندا بس پہلے کوئی جڑی چھٹ گئی ہوں تو ایک نماز بھی قضا نہیں کرانگا کیونکہ باپ نے کدی نماز قضا نہیں نہ کیتی سی. جی انہاں دے مشن نو جا اے ہے فوت شدہ پیاروں کے حقوق. اسی کہنے ہاں جے فوت ہون والا بندہ منجی تے پیا ہویا ہے اس ویلے لڑنا شروع ہو جانے ہاں. ہاں جی جائیداداں وڈنیاں اپنے حقوق اس میں انہاں دے حقوق تے پورے کر. پھر تو اپنے حقوق دی بات کر. سانو اپنے نال غرض ہے انہاں فوت ہو جان والے نال تے غرض ہی کوئی نہیں نا. اللہ ایک دن ایمان
امام جناب امام دے پیچھے نماز پڑھتے پے نے قرآن پڑھدیاں امام ایتھے پہنچے آئے وَلَوْ أَنَّ لِلَّذِينَ ظَلَمُوا مَا فِي الْأَرْضِ جَمِيعًا وَمِثْلَهُ مَعَهُ لَافْتَدَوْا بِهِ مِنْ سُوءِ الْعَذَابِ يَوْمَ الْقِيَامَةِ فرمایا یہ ایت پڑھدا پیا کاری بے شک وہ لوگ جنہاں لوگوں نے ظلم کیتے اپنی جاناں تے ظلم کیتے فرمایا وہ لوگ قیامت والے دن کہیں گے اللہم فی الارض جمیعا ومثلہ معہ اللہ جو کچھ زمین اندر ہے ساری دنیا دی زمین اندر اور اے دے برابر اتنا ہور فدیہ لے لے تے قیامت والے دن عذاب تو بچا لے پھر کہے گا اللہ پوری زمین دے اندر جو کچھ ما فی الارض جمیعا جمی سارا کچھ جو کچھ زمین دے اندر ہے مثلہ معہ اور اس زمین دے اندر جو کچھ ہے قیمتی چیزاں سونے دیاں دھاتاں بڑے بڑے پلاٹینیم بڑیاں قیمتی چیزاں اللہ اس زمین جتنی اور بھی دولت لے لی جائے اور فدیہ دے دیتا جائے ایدہ فدیہ یعنی من سوء العذاب یوم القیامہ قیامت والے دل عذاب تو برے عذاب تو بچا لیا جائے وَبَدَا لَهُم مِّنَ اللَّهِ مَا لَمْ يَكُونُوا يَحْتَسِبُونَ اللہ نے فرمایا اللہ دی طرف اس دن ایسیاں چیزاں ظاہر ہون گیاں تیرے کرتوت انج دے کھولے جان گے کہ تیرے گمان اندر ہی نہیں ہون گے اے جے دا مفہوم تے ترجمہ جی وبدا لهم سیئات ما کسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون اور ایسیاں چیزاں بھی ظاہر ہون گیاں انہاں دے برے عملاں دی وجہ کر کے جو برائیاں کرتے رہے فرمایا وحاق بهم ما كانوا به يستهزئون گھیر لے گا عذاب جے دے بارے اندر مذاق کیتا کرتے سن کتھے مولوی عذاباں تو ڈراندے نے اے نبی دے بارے کہندے نبی عذاباں تو ڈراندا پھردا لیا ساڈے تے عذاب گرا دے آسماناں تو پتھر برسا دے اللہ اکبر اللہ اللہ مگر اللہ نے اس ویلے آکھیا سونیا جدوں تک تو انہاں وچ موجود ہے تسی موجود ہو میں انہاں تے عذاب نہیں کھلاں گا سونیا یہ عذاب منگ دے پے نے منہ بول کے کہندے نے آ جان عذاب آسمان فامطر علینا حجارۃ من السماء اویتنا بعذاب علیم یہ کہندے نے پتھراں دا آسماناں تو عذاب دردناک بھیج ساڈے تے گر جان پتھر اللہ فرمایا سونیا نہ جہنم دی رحمت موجود ہے سونے تسی انہاں وچ موجود ہو اے منگدے رہن میں اللہ عذاب نہیں گلاں گا جتے جہنم دی رحمت ہوے اوتھے عذاب نہیں آ سکدے اللہ اکبر جی میرے سونے ویر غور کرنے جانا اس طالب علم دے بیان تے جی نماز روزہ صدقہ تہجد اندر اے بھی فوت شدہ پیاریاں دی حقوق نے نماز پڑھیں گا تہجد پڑھیں گا روزہ رکھیں گا صدقہ خیرات کریں گا کیوں جی تیرے والدین کو ثواب ملے گا ہاں یہ فوت شدہ پیارے دے حقوق نے ہاں جی میرے پیارے ویر ہن اگلی بات ذرا توجہ نال سماعت فرمانا ان حکومت دے مشن نو جاری رکھنا جی انہاں دی قبراں تے جایا کر دعا کریا کر رب ارحمہما کما ربیانی صغیرا دعا کریا کر رب جو نمازاں دے اندر دعاواں دے اندر او سنیا میرے ویر پہلا خطبہ جمعہ مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا میں بھی کہنا چلے جائیے سنو مینوں اپنی دعاؤں وچ یاد رکھیا جے ہر بندہ کہندا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا جی سونیا انجا کیا کر نمازاں دے اندر رب اجعلنی مقیم الصلاۃ
أمتي ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللہ کے دعا کریا کر اللہ سونے اللہ مینوں نماز پڑھن دی توفیق دے دے، اللہ مینوں بھی معاف کر دے، اللہ اللہ میرے ابی امی نوں بھی معاف فرما دے، والی والدیا وللمؤمنین اللہ مومنا مینوں بھی معاف فرما دے. اللہ اکبر اللہ اللہ اللہ. جی میرے پیارے بھائی دعا دعا دعاواں چ یاد فوت شدگان دے بھی فوت شدہ پیارے دے حقوق اندر بات شامل ہے نا. اچانک ادھر ویکھو جنت وچ بندہ چلا گیا، اے عالم برزخ دا معاملہ ہے، اللہ اتھے بھی جنت دا سما بنا دیندا ہے نا. جنت در بندہ چلا گیا فوت ہو جان والا، والد ہے کسی دا، باپ ہے، دادا ہے جی، او دا اچانک حدیث آندا ہے اچانک درجہ بلند کر دیتا گیا ہے. یہ درجہ ایک درجے دے درمیان دوسرے درجے تک اے جڑا فاصلہ بندا ہے نا، اللہ اکبر، اتنا فاصلہ ہے جویں زمین تے آسمان دا فاصلہ ہے. ایڈے ایڈے درجے جنت چ بلند ہون گے، وہ تے تصور ہی نہیں اسی لوگ کر سکدے. ایہو جا جنہ زمین آسمان کہکشاواں بڑے لمبے چوڑے سائنسدان جانتے ہیں اس بات نو، یہ ساریاں پتہ نہیں کئی کئی کہکشاواں زمین کی ہے، اور زمین آسمان یہ اللہ دی کائنات اندر کئی کئی جناب سپر کلسٹر نے، کئی کئی جناب ہاں جی بہت بڑے بڑے جناب نظام نے، کہکشاواں نے، کلسٹر نے، پھر سپر کلسٹر نے، اور جناب وہ سپر کلسٹر بھی کروڑاں دے حساب نال یہ جنی کہ سائنسدانوں نے تحقیق ہو چکی ہے. اس تو اگے علامہ اقبال نے کیا ستاروں سے آگے جہاں اور بھی ہیں. اللہ کولے تے پتنیاں ایک ایک جنتی واسطے کنیاں کنیاں کہکشاواں موجود نے. وہ یہ نہیں آخنا کہ درجے بلند کیویں ہون گے، یہ اسی کرنے، اللہ سونے نے بنایا نظام، وہ نظام سمجھ تو والا تارے. اللہ اکبر. بندیا پر تینوں سارا کچھ ملے گا، ایک باری دنیا تے اپنے اللہ واسطے زندگی گزار جا. یہ تیرے 5 منٹ لگے ہوئے اللہ دی رضا واسطے، تیرا ایک سیکنڈ تے وہ اندر تیری اکھ چوں ایک آنسو دا قطرہ تینوں ایک کہکشاواں دا مالک بنا دے گا، یہ جنتاں دا. اللہ اکبر اللہ. جی میں عرضے کر رہا تھا میرے پیارے ویر، جی فوت شدہ بندہ فوت ہو گیا، اچانک دا درجہ بلند کر دیتا گیا ہے. یہ کہے گا اللہ یہ کی ہویا، میں تے فوت ہو کے دنیا تو آ گیا، میرے کو عمل تے نہیں، اللہ درجہ بلند کیویں کر دیتا گیا. اللہ کہے گا او بیٹا جنوں انگلی نال لا کے کاری یعقوب کو لے کے چلا جاندا سے، کہندا سے کاری جی دعا کرو اللہ میرے بیٹے نو عالم تے حافظ بنا دے. بس وہ تیری محنت کا نتیجہ، بیٹا تیرا حافظ بن گیا ہے، عالم بن گیا ہے، وہ تہجد گزار نیک بچہ ہے، انہیں دعا کیتی ہے تے تیرا درجہ وہ دی دعا نال بلند کر دیتا گیا ہے. اللہ اکبر. جی میرے پیارے بھائی ادھر ماں باپ چلے جان، جی جناب 5 حقوق نے. پہلا حقوق قرض ادا کرنا، دوسرا حقوق انہاں دا جنازہ پڑھنا، تیسرا حقوق جناب استغفار انہاں واسطے کرنا، جناب چوتھا حقوق انہاں دی وصیت اور معاہدے تے پورا اترنا. معاہدات وصیت ہوے قرآن و سنت دے مطابق پھر پورا اترنا ہے. جی جی انہاں دے تعلق داراں دا احترام کرنا، جنہ نال انہاں دا تعلق رہا ہے نا انہاں دا احترام جناب احترام کری. سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کیوں جی فوت ہو گئی سن. میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قربانی دا گوشت بنا کے اللہ دے پیارے نبی سب تو پہلے فرمایا کر دے جاؤ خدیجہ دیاں سہیلیاں نوں دے کر کے آؤ. اے جے نبی دی سنت. جی جی فرمایا جی جی فوت ہونے والے آنگا اسی طرح حیا کرو جویں انہاں دی زندگی دی اندر حیا کر دے سو. اے جے فوت شدہ پیاروں کے حقوق جڑے اج تک سنے نہیں، اج تک سنائے نہیں اسی مولویاں نے، اسی نہیں سنائے. ایک میری عادت ہے میں محنت کرنا، مڑا جا کوئی ٹچ دے دے میں اودے تے تیاری کر کے جمعہ پڑھانا. اللہ اکبر. جی جی میرے ویر ہاں جی جناب پہلے پیارے نبی صلی اللہ علیہ وسلم امی عائشہ فرماندی ہیں پہلے پیارے محبوب فوت ہوئے، پھر میرے ابو جی حضرت ابو بکر صدیق فوت ہوئے، پھر حضرت عمر فوت ہوئے، اوتھے دفن ہو گئے. امی عائشہ
پھر قبر تے جاندیاں سن تے پردہ کر کے اللہ اکبر اللہ جی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ سارے کہہ دو رضی اللہ تعالی عنہ سفر تے جا رہے نا اور سواری تے چل دے ایک بزرگ نظر آیا روڑیا کھویا بزرگ بابا بدوی جا دیہاتی جا بابا ہے میرے کچھ آئے کپڑے چ نظر آیا انہوں نے انہوں ویکھیا تے سواری تو نیچے اترے اپنی پگڑی اتار کے اس بابے دے سر تے رکھ دیتی اپنی سواری بھی انہوں بطور گفٹ دے چھڈی آپ پیدل چلن لگ گئے لوگ کہندے نے عبداللہ اے عمر دے بیٹے عبداللہ ایک عام جہا سادہ جا بندہ ہے اے جناب دے نال کنج دا سلوک کیتا ہے اینو آپ پیدل چلن لگ گئے سواری بھی دے چھڈی پگڑی بھی دے چھڈی اپنی عزتاں بھی او دے سر تے رکھ دتیاں پگ نو بنا چھڈی سواری جیسی نعمت اونوں دے چھڈی آپ پیدل چل دے پئے ہو حضرت عبداللہ بن عمر فرماندے نے کہ میرے ابا جی عمر رضی اللہ تعالی اس بابے نال بڑی محبت کیتا کرتے سن اللہ اکبر اللہ جی فوج شدہ پیار کہندے نے میرے ابے دا دوست سی میرے ابے دا بیلی ہے اللہ اکبر اللہ جی فوج شدہ پیاروں کے حقوق میرے پیارے ویر والدین دا اللہ اکبر اللہ اللہ جناب والدین دا دوستاں دے نال جناب کیتا ہویا وعدہ وفا کرو دعا کرو ایک محدث تو پوچھا گیا وصیت کی کرنی چاہیے اللہ کسی بندے نو وصیت آکھے نا کوئی بندہ پوچھدا ہے محدث کو پوچھیا کسی بندے نے وصیت کی کرنی چاہیے فرمان لگے بیٹے نو اللہ اکبر انہوں جناب بٹھایا بیٹیاں طرح کہنے بیٹا جی ہاتھ جوڑ کے محدث عرض کرتا ہے کہ اگر تسی میرا ہاں جی جناب میرے فوت ہو جان تو بعد میرا قرض نہ ادا کرنا میرے بچیاں دی خیریت خبر نہ لینا میری قبر تے نہ جانا بس میرے واسطے ہاتھ اٹھا کے دعا کر دینا یہ کہہ دی ربنا اغفر ولی اے کہہ دیں اللہ اپنے واسطے اللہ مینوں بھی معاف کر دے میرے فوت ہو جان والے ویر نو بھی معاف کر دے بس اے دعا کرنا ہے جی آخر اندر اللہ اکبر اللہ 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 اے دیکھو نا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمادیاں نے میرے پیارے نبی کان یخرج من آخر اللیل میرے نبی رات دے پچھلے پیر ادھی رات ویلے اٹھے میرے نبی نظر نامی کہندیاں نے میں جدوں اٹھی ہاں میں تے اللہ دے نبی نو نہ ویکھیا تے بستر ٹٹولنا شروع کر دیتا ہاتھ ماریا نیرے چ اللہ دے نبی نظر نہ آئے امی کہنی میں باہر نکلی تے اللہ دے نبی جنت البقیع پاسے جا رہے ہیں میں بھی لوگ گئی کھڑی ہو گئی اللہ دے نبی نے پتا کون مینوں ویکھ رہا آپ ہوتے اپنے فوج شدہ پیاریاں واسطے دعا کرن لگ گئے آنسو بہان لگ گئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی آگرے اللہ میرے پیاریاں نال اللہ مر مٹنے والیاں نال راضی ہو جا اللہ انہاں تے راضی ہو جا حدیث صحیح حدیث اندر آندا ہے پیارے نبی اپنے صحابہ نو نال لے کر کے اپنی جناب اپنی امی دی قبر تے پہنچ گئے زار النبی صلی اللہ علیہ وسلم ہن قبر امی اپنی ماں دی قبر تے میرے نبی گئے ہن جی فرمایا کول پہ گئے فبکا وبکا من حوله اللہ دے نبی رو اور کول بیٹھن والے بھی سارے دیاں چیخاں نکل گئیاں سارے ہی رون لگ گئے اللہ دے نبی نے پہلے اپنی ماں واسطے دعا دی اجازت منگی اللہ کولوں اللہ نے اجازت نہ دتی اے دے بعد اللہ دے نبی رو کے میرے اللہ تیرے اگے مرضیاں تے کسے دیاں نہیں چلدیاں
تیرے اگے ترلے ہی نے، منتاں نے تیرے اگے آنسو ہی نے، آج دیاں تیرے سامنے نے۔ اللہ پھر امی دی قبر تے جا کے رون دی اجازت دے دے، اپنا ذہن دا بوجھ ہلکا کر لیا کرانگا۔ اللہ نے فرمایا جا سونیا اجازت ہے، آنسو بہان دی اجازت ہے، وین پان دی اجازت نہیں ہے۔ یہ فوت شدہ پیاروں کی حقوق حدیث دے اندر جاندا ہے کہ 8 سال گزر گئے، احد دے شہداء نوں میرے نبی احد دے قبرستان اندر چلے گئے، اتنے دعا کرن لگ گئے فوت شدہ پیاروں کی حقوق۔ یعنی میں بھی دعا کرنا، اللہ جڑے اس مجمع دے اندر آئے نے، دور دراز پوری دنیا تے لائیو ساڈا خطبہ سننے ویکھنے والے ویکھ رہے نے، سن رہے نے، اللہ جڑے فوت ہو گئے یا اللہ سونے بعد والے نے بھی جانا ہی جانا ہے، اسی کہنے اللہ ساریاں نوں معاف فرما دے۔ اللہ اکبر اللہ جی میرے سونے ویر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بھائی عبد الرحمان فوت ہو گیا مکے دی وادی دے اندر، ہاں جی چہرہ بھی نصیب نہ ہویا، قبر تے جا کر کے اشعار پڑھ دیے نے امی عائشہ۔ او دا ترجمہ یہ بنتا ہے کہ بس آنسو ہی آنسو، مغفرت دیاں دعاواں ہی دعاواں نال کے دیاں نے رو کے اللہ میرے ویرے نوں معاف فرما دے۔ فوت شدہ پیاروں کے حقوق، اللہ اکبر اللہ۔ اگلا جمعہ جی اللہ اکبر اللہ، مرنے کے بعد کیا ہوگا انشاءاللہ۔ میرے پیارے ویریو یہ آج جمکٹے لائے نے تاحت دے نگاہ اجتماعی اجتماع، اللہ تواڈے آنے نو قبول و منظور فرمائے۔ اللہ جس میرے پیارے ویر جس روحانی ماں بہن دے اپنے پیاریاں دی محبت اندر ایک آنسو دا قطرہ بھی نکلیا ہے، اللہ او دے سارے نو معاف کر دے۔ اللہ اپنے گناہاں نو یاد کر کے جس بندے دے آنسو دا قطرہ نکلیا اللہ انہاں نو بھی معاف فرما دے۔ مرنے کے بعد کیا ہوگا یاد کرو، یہ مضمون ہی ایسا ہے دلاں نو ہلا دینے والا۔ ہن اگلا جمعہ انشاءاللہ بات ہوئے گی اللہ دے فضل نال۔ مینوں امید ہے کہ میرے پیارے قرآن و حدیث دیاں انہاں باتاں تو فائدہ اٹھا، ایک منٹ ٹھہرو جی، انہاں قرآن و حدیث دیاں ان باتاں تو فائدہ اٹھاندے نے تے انشاءاللہ اللہ دے فضل نال اپنے دوستاں واسطے بھی بھلائی دا ارادہ سوچن گے۔ سارے دوست کوشش فرماؤ کہ اگلے جمعے پھر ایک ویری پورے سال دا کام کر دیو، محنتاں کر دیو، ایک ایک یا دو دو بندے نال لے کے آؤ اگلے جمعے اللہ دے فضل نال، پھر 12 لگ جان۔ مرنے کے بعد کیا ہوگا، آج تو تقریباً یعنی 18 سال پہلے والا دور دوبارہ آ جائے۔ کیوں جی رانا محمد اکرم صاحب کتنے نے، کیوں جی آ سکتا ہے نا، بہت پیارے مشیر نے میرے، بہت اچھے ساتھی نے۔ اسی طرح جناب شاید فضل صاحب بھی ماشاءاللہ بہت پیارے دوست، جتنے بھی ہیں جی اچھے مشورہ دینے والے، اچھی گائیڈ لائن دینے والے، میں انہوں نے مطابق انشاءاللہ عمل کرنے دی کوشش کرنا۔ حالانکہ میرے دوستان نے مینوں کہا بھی قاری صاحب اے دوبارہ اتنی دنیا، میں کیا ہر جمعے دو بد لبن گے انشاءاللہ، روزے ہون نہ ہون، اگر اسی انہاں نوں ایتھے پریشان کریے پھر روزیاں چ بھی نہیں تے اگے پیچھے بھی نہیں کٹ سکتے نے۔ کہندے نے قاری صاحب لے لو پیسے، کڑا لو جیباں چ پیسے، اور میں کیا پیسے اللہ دینے نے، کیوں جی چندے اللہ دینے نے، ہے جی بندے بھی اللہ کولو بندے منگے نے، جتھے بندے نے اوتھے چندے نے، کیوں جی اللہ دے اے کم اللہ نے تواڈے تو ہی لینا ہے انشاءاللہ۔ اللہ دی مہربانی دے نال اللہ تعالی اپنی رضا رحمت نال سانو عملاں دی توفیق عطا فرمائے۔ کیوں بھائی اگلے جمعے تسی چاہندے ہو کہ جناب اسی طرح میں تھوڑا ٹائم نہیں لینا اللہ دی مہربانی نال، یہ نہیں اپنی خوشی نال پاویں کوئی 20 لاکھ دے جاوے، پاویں کوئی کروڑاں روپے تھا خرچ کرے، اتنے ارباں دی ضرورت ہے، اتنا بڑا سی کام چھیڑیا اللہ دے فضل نال، لیکن یہ نہیں کہنا کہ بھائی دسو جی دسو ہن آدھا گھنٹہ پونا گھنٹہ تانوں اتنے بن کے بھائی رکھیے، یہ گل بالکل غلط ہے۔ اس واسطے اللہ دی مہربانی نال دوستاں نے اصرار کیتا ہے، لیکن میں آکھیا نہیں، مشورہ دینے والے 2-3 ساتھی انہاں دا مشورہ سارے تو زیادہ صاحب سی وہ عمل کیتا گیا ہے کہ دوستاں نوں انجی لیٹ بالکل نہیں کرنا، بن کے نہیں بہانا، اپنی خوشی نال پاویں کوئی جتنا دل چاہتا دے، اصل دینا وہی ہوندا ہے، کیوں جی بن بنا کے جے کوئی ہاتھ کھڑا کر گیا وعدہ کر بھی گیا، وہ کادا دتا تے کادا لیا تے ایتھے راہ چ رہ جانا ہے۔ اس واسطے میرے پیارے بھائی بسا اوقات کئی بندے وعدہ کر لیندے نے نہیں دیتے جاندے، جمعے تو بھی جاندے نے۔ میرا ویر 6-7 مہینے بعد رابطہ ہویا، کہندے نے جی شرم آندی سی وعدہ کیتا، او میں آکھیا مار گولی وعدے نو،
وہ اللہ تے دیتے تو دینا ہے نا, جو اللہ دے دے گا دے دے, نہیں تو نہ صحیح, اللہ نے تو پتا ہے نا. ساڈا تو کوئی نہیں, یہ کی ہویا کہ جمعہ ساڈا تے یہ ہے پیار کہ ساڈے کول تسی آو. کیوں جی اسی تہاڈی اتنی قدر کرنے ہاں, تہاڈے واسطے اتھا دل دیاں گہرائیاں تے دعاواں کرنے ہاں. اس واسطے او بندے ہن پکی گل کرو جڑے بندے نے نا ماشاءاللہ اج تے لمے لمے قداں والے جناب رانا خالد صاحب بھی تشریف لے آئے. او کتوں آ گئے ویکھ لو. ہاں جی, او 4 چک چو جی, 204 چک چو پرے ساڈے اسلامیہ ٹاؤن تو بھی پرے ماشاءاللہ. تے او بندے ہاتھ کھڑا کر کے انگلی کھڑی کرو, جے 2 بندے لینے نے 2, جے 5 تے 5 تے 1 تے 1. میں ویکھنا کہ تسی کنی کی محنت کر دیو بھلا. ہاں جلدی نال 1 منٹ ادھے منٹ چ. ہاں ماشاءاللہ ماشاءاللہ, سارے ہاتھ کھڑا کر دو جڑے لینا چاہتے نے. ایک 2 او زندہ باد. اے جے درویش ماشاءاللہ 2, انہاں 2 ہاتھاں دی انگلیاں کھڑیاں کرتیاں 2 بندیاں نے, 20 بندے تے 2 نال جڑواں بیٹھے ماشاءاللہ. اللہ تعالی جزا عطا فرمائے. اللہ دنیا ایک منٹ ہے بات. پیارے بھائیو اے لو جناب, اے ہن ویکھو چولی آندی پئی ہے تے اے جناب 1000 روپیہ میرا چولی چ میرا 1000 روپیہ اے پا دیو, اے پھڑو چولی 1000 روپیہ پا دیو. اللہ دے فضل نال انشاءاللہ اللہ برکتاں پا دے گا اللہ دی مہربانی نال. کوئی 500 کوئی 100 کوئی 200, اللہ جنہ دیتا ہے ود تو ود. پھر پتہ نہیں اگلا جمعہ ٹائم ملے نہ ملے, سانو زندگی میں ساتھ دے نہ دے, جو دل کرے ود تو ود دے دیو. اگر جیباں خالی بھی کر جاؤ گے اللہ پھر جیباں بھر دے گا. اللہ دے واسطے خالی کرے گا تے اللہ خالی رہن نہیں دیندا. پھر اے چوڑی آنی چاہیے تے پھر ساڈے اپیل کرن نالوں تہاڈا ٹائم منگن نالوں ہاں جی زیادہ ٹائم ویسٹ کرن نالوں ہاں جی 2 4 10 گنا زیادہ چندہ ہونا چاہیے. اللہ دے فضل نال میری روحانی ماواں بہناں میرے ویر میرے دوست زیادہ تو زیادہ فنڈ ہے چوڑی اندر پاندے چلے جو. 5000 تاں پا دیو, 10000 تاں پا دیو, 2-3000 تاں پا دیو. اس تو وڈی رقم آن کے رسید لینی رسید لے جو, کٹھی رسید ورنہ کٹھی جائے گی. اللہ تعالی جزا عطا فرمائے ماشاءاللہ. اللہ تعالی جزا عطا فرمائے. لو جی لو بیٹا 5000 روپیہ انہوں سنبھال لو, ایتھے رکھ لو اللہ دی مہربانی دے نال تے اللہ تبارک و تعالی جزا عطا فرمائے. تے ماشاءاللہ اے میری طرف ہو گیا. اللہ انشاءاللہ میری کوشش ہوگی اگلے جمعے میں 15-20-30 روپیہ دیواں انشاءاللہ. اللہ مینوں جتنے بچدے نے جے مینوں پاسے کدھر ملدے نے تاں میں دے دینا, جے کدی مینوں اپنے جناب ذاتی اپنے پیسے جو بچدے نے میں تاں دے دینا. اللہ دے فضل نال اللہ پھر دے ہی دیندا ہے. میں دسیا سی نا جی اتنے اسی گھومتے رہنا نہ اتنے کا اتنے رہنا. ٹھیک ہے, اسی جی مدرسے مسجد کے آسے پاسے طواف کریے کہ اتوں ہی کھانا اتوں ہی پینا اتوں ہی جاننا اتوں وہ اتنے کی اللہ رکھتا ہے. جی بندہ کہ دینا ہے تو پھر اللہ دینے والے جو بنا لینا. بس یہ اللہ جی بندہ چلنا چاہے وہ چلا دے. سب تو پہلا اعلان بھائی ایک بات کا تو ہو گیا. پہلا اعلان ہے کہ 27ویں رات نو ایتھے بہت بڑا اجتماع ہونا ہے. ٹھیک ہے بھائی, اسی طرح ہی بندے آؤ گے انشاءاللہ. اور 11 بجے خطاب شروع ہو جائے گا, 1 گھنٹے کا بیان ہونا ہے. بس رات ٹلتی گی 12:05 7 تے دعا شروع ہو جائے گی. اور میرا مضمون بھی دعا ہی ہے. دعا دے مضمون تے انشاءاللہ بیان ہوئے گا. 27 رات نو بڑا بڑا اجتماع لگنا ہے. تے ویسے تے سحریاں تے اپنی مرضی دے مطابق ہر کوئی گھروں گھری جا کے کرے گا. سحریاں گھر کران گے, لیکن اتنے تھوڑا جہا انتظامیہ نے جی ضیافت دا تہاڈا انتظام کیتا ہے تھوڑا بہتا ہے جی. کوئی مشروبات کوئی اس طرح دا جناب وہ اتنا ہی بڑا انتظام ہے جتنا ہن مجمع موجود ہے. رات نو 27ویں رات نو اسی طرح ہی ایویں ہی مجمع لانا. ٹھیک ہے بھائی, اللہ اکبر. اور عید دی نماز 6:30 تے 6:30 6:30 بجے انشاءاللہ جماعت اس جگہ تے کھڑی ہو جائے گی اللہ دے فضل نال. ٹھیک ہے بھائی سارے. اور جناب اسی طریقے نال ہے جی عید تو بعد 25 دنوں تک تقریباً 10 تے چھٹیاں ہو جانی, 8-10 چھٹیاں بچیاں طالب علماں گزر جانیاں نے. پھر 15 دن رہ جان گے. 15 دن یعنی گویا کہ عیدیاں چھٹیاں تو بعد یعنی شوال دا مہینہ تسی یہ لا لو کہ داخلہ شروع رہے گا طالب علماں دا. 5 کلاساں پڑھیا بچہ دے دیو, 6ویں والا 7ویں والا 8ویں والا. کیوں جی اسی انہوں مڈل بھی کراواں گے, اسی انہوں حافظ بھی بناواں گے, قرآن دا قاری بھی بناواں گے, اور جناب ترجمہ بھی پورے قرآن دا. اے ذہین بچے واسطے 3 سالاں چ 10 سالاں دی تعلیم 3 سالاں چ انشاءاللہ. ویکھیا جی دنیا کدی یاد کرو گے ساڈی اس محنت نو محبتاں نو انشاءاللہ مل موڑ دیاں گے. تہاڈے پیار دا بچے دیو تے صحیح لیان کے اپنی ہمشیرہ اپنے رشتہ داراں اپنے بھائیاں دے عزیز ریلیٹیو انہاں دے ہاں جی داخل کراؤ بچیاں نو زیادہ سے زیادہ. پہلے اسی تھوڑا جا بچہ ذہین گھٹ بھی داخل کر لیں گے. جدو اوور ہو گیا نا تمہیں پتا ہے بس جدو بھری جاوے نا ادو کریکٹر کہندا چل تے نان سٹاپ ہے اتنے جگہ ہی کوئی نہیں. وہ کہندا سٹول تے بہ لین دے, کہندا جگہ گڑون دی کوئی نہیں, پیر رکھن دی تو سٹول دی گل کرنا ہے. تے جدو خالی ہوئے تے پھر پیراں نوں بھی ہاتھ لاندے نے. ہاں جی ہن ساڈے کول جے گنجائش ہے اسی تانوں وارننگ دے رہے ہیں. بعد وچ پھر اگر بچہ معیار تو ایک سوتر بھی گھٹ ہے تو اسی داخل نہیں جے کرنا. ایک بات. دوسری بات یہ ہے کہ جناب فطرانہ جڑا نا فطرانہ وہ 100 روپیہ تقریباً
جڑا بندہ مہنگیاں چیزاں کھانا 100 150 کر لو پر ہیڈ ٹھیک ہے پر نہ 100 روپیہ ہے ماڑے موٹے اوسط جا 100 روپیہ جڑا ہے نا یہ جی فطرانہ تواڈے اس مرکز دا حق بنتا ہے اگو جتھے دل کردا دیو تواڈے زور نہیں لیکن حق تواڈے مرکز دا بنتا ہے اور عید تو پہلے ادا کرنا ہے ٹھیک ہے عید پڑھنا ہو ادا کرو 27ویں نو آؤ ادا کر دیو آخری اگلے جمعے آؤ ادا کرو ٹھیک ہے عید تو پہلے ادا کر دینا ہے فطرانہ ٹھیک ہے اگلی بات یہ ہے کہ رانا محمد اکرم صاحب دے والد گرامی رانا عبدالواد مرحوم ہوندے سن انہاں واسطے دعا کرنی ہے سفر آخرت اور زاد راہ انہوں نے مینوں ایک مضمون دتا سی وہ برکت پورے چ بیان ہویا سی تے او انہوں نے یاد کروایا مینوں رانا اکرم صاحب نے اللہ اکبر اللہ اللہ تے میں عرض کرنا کہ اللہ سونے اسی ہن آخر تے دعا کران گے نا تے 27ویں نو بھی دعا کران گے جمعۃ الوداع چ بھی دعا کران گے اللہ دے فضل نال عید دے اجتماع چ بھی دعا یہ قبولیت دیاں گھڑیاں نے ساریاں سبحان اللہ کتنا کتے تے اللہ نے آکھنا جاؤ یار ترلے ہی پاندے پیو تسی تے ہر ویلے ہی آن کے اللہ کہے گا جاؤ میں تواڈے تے ترس آ گیا میں عرض کرنا ایتھے گل سنیا جے میری میں عرض یہ کرنا کہ اللہ سونیا ہاں جی تو کہنا میں حساب لینا قیامت والے دن تے میں کہنا اللہ تو حساب کادا لینا ہے تیرے سامنے تے اللہ ضرورت ہی نہیں ساڈی کھڑے ہون دی حساب دین دی ساڈے سکت کی ہے اللہ بس تو ترس کھا کے رحمت دا پھیرا پا کے آخ دیں جا بندے اج نہیں نہ تینوں ڈر لگدا نا میرے سامنے کھڑا ہون تو جا پھر رحمت دے صدقے جا میں تینوں معاف کر چڑیا جنت چھال مارتے وڑ جا اللہ اکبر اللہ اللہ حکیم عبدالحمید سمندری والے جنہ دی 108-10 سال عمر ہوئی پی ماشاءاللہ ہاں جی اج صبح انہاں دے میں گیا اتنے صبح دی نماز اتنے سمندری مرکزی مسجد پڑھائی انہاں دا بیٹا کل فوت ہو گیا عبد الرحمان 3 بیٹے سن آخری بیٹا بھی تیسرا بھی فوت ہو گیا بڑی لمبی عمر پائی انہوں نے ماشاءاللہ تے اج کتواں روزہ ہے 18واں انہاں دا بھی 110 سال دی عمر تے 18واں روزہ ہے انہاں دا اج 18واں روزہ ہے بابے عبدالحمید دا اندازہ لاؤ حکیم صاحب کیا بات ہے یار ایسے جنونی بندے بڑے گھٹ لبدے نے بڑے گھٹ انہاں دا بیٹا عبد الرحمان فوت ہو گیا ہے دعا کرنی ہے تے رانا صاحب دی امی واسطے بھی رانا اکرم دی امی واسطے دعا کرنی ہے اور بھی میرے سے یار سارے دے نام لین نال ٹائم زیادہ لگے گا ہیں جی اور اسی طرح ہیں جی میری ایک اسلامی بیٹی ہے انہیں دعا دی درخواست کی تھی انشاءاللہ انہاں واسطے دعا کریں گے جی جناب محترم جناب عمر دراز بلوچ صاحب ساڈے بہت پیارے ویر نے ہیں جی انہاں دے بیٹے دی صحت بہت زیادہ خراب ہے اللہ خان صاحب اللہ تواڈے بیٹے نو صحت عطا فرمائے انشاءاللہ اللہ تانوں بھی صحت دے تواڈے بیٹے نو اللہ تندرستی عطا فرمائے اے جی بیت الحرم اسلامک سینٹر ہے المعروف جامع افضال البنات ساڈے مولانا عبدالواد دانش ناگروی صاحب حفظہ اللہ تعالی انہاں دا ایتھے بچیاں دا مدرسہ ہے انہاں دا داخلہ بچیاں دا 5 شوال تو شروع ہوئے گا تے داخل اپنی بچیاں نو ایتھے کرواؤ ٹھیک ہے نا بچیاں دا انہاں نے اپنے گھر چ انہاں دی اہلیہ ماشاءاللہ باجی اور ساڈی بہن پڑھیاں ہوئیاں نے بہت تعلیم یافتہ بہت عالمہ فاضلہ اور عمل کرنے والی خاتون نیک خاتون ماشاءاللہ بچیاں دی بڑی اچھی تربیت فرماندیاں نے اوتھے اپنی بچیاں نو تسی داخل کرا سکدے ہو پڑھا سکدے ہو تے دینی تعلیم دلوا سکدے ہو اور انشاءاللہ او بھی انہاں دے زیر تمام ہی ہوئے گا ایتھے ایک وقت آئے گا بہت بڑا جامعہ کنالاں دے حساب نال اسی بچیاں دا جامعہ بنا دیاں گے اللہ دے فضل نال ایتھے بچیاں دی یونیورسٹیاں بن جان گیاں اللہ نے ہور وسائل کھولے اسی 10 مربے لے کے نا باہر 8-10 مربے اتنے یونیورسٹی انشاءاللہ بنا دیں گے اللہ دے فضل نال ایتھے اسلامی شعبہ جات آفس دفاتر ہیں ایتھے رہن گے اللہ دے فضل نال دینی شعبہ جات ادھر تے اسی یونیورسٹی اس پاسے لے جائیں گے اللہ دی مہربانی نال اللہ نے سارے اپنے واسطے راہ کھول دینے جڑے بندے تواڈے چ دعاواں کردے نے محنت کردے نے تعاون کر رہے نے اللہ تانوں اتنا نواز ہزار دے بدلے لکھاں دے بدلے اللہ کروڑاں تانوں عطا فرمائے گا تے اے تہاڈا کم اے تہاڈی وجہ تو رکیا پیا تسی کہندے بندے کہ شروع نہیں کیوں جی پہلے جمعے رکھی نا شروع کر لیا تے ہن اللہ دے بندے اور ریت دے ویکھو دڑے لگے پے نے بجل دے دڑے لگے پے نے سیمنٹ نال آن کے ویکھو نا کمرہ سارا بھریا پیا اللہ دی مہربانی نال ہیں جی تے سریے دے ہوٹو کام مطلب وہ کہندے سریا دیو تے کام شروع کریے تے مہربانی فرماؤ کوئی ٹن کوئی ادھا ٹن کوئی 2 ٹن کوئی 3 ٹن اللہ دے بندے تقریباً 4-5 مہینے ہو گئے کہندے نو کیوں جی حق بندا ہے فوری طور تے 1-2 دناں دے اندر سریے دا انتظام کرو اپنے دوستاں نو کہو آپ کرو اور بات جھڑ کے کرو اللہ اتنا ہی زیادہ دے دے گا اس واسطے اے انتظام کریے فوراً اسی کام نو اگے ٹوریے ورنہ کام ایتھے جام ہو جائے گا پھر نہ کہنا کل نو کہ اسی انج کر یہ صرف ہاں جی اب جناب دی سستی دی وجہ تو ہے کام ہن تک اگے نہیں وددا پیا ہاں جی محنت کرو اللہ دے بندے 2-4 دناں چ کام نو فوراً چکو کام جد شروع ہو جائے گا نا انہاں نے کہا انجینئراں نے تو 10 ٹن کام از کم گوجرے تو ہیں جی دوست گوجرا تو تشریف لے آئے نے کہ میرے بڑے بھائی دا ہیں جی جناب انہاں نو ایجنسیاں نے اٹھا لیا ہے پتہ نہیں چلدا کدھر نے اور میرے استاداں دا بھی بیٹا یاد آ گیا ساڈا بھائی عبدالرفیع صاحب دا اللہ
تعالیٰ کو راہ کٹ دے، اللہ تعالیٰ اس ساڑے بھائی نو بھی لے آوے تے ایس بھائی نو اے والدہ اور والد فوت ہو گئے نے، اے دعا دی درخواست ہے رانا محمد عدنان، اللہ تبارک و تعالیٰ مرحومین دی اللہ مغفرت فرمائے۔ ایک اے دعا دی درخواست ہے جی، دوست کہندا میرا بھائی فوت ہو گیا، وہ واسطے دعا کرو۔ ہاں میرے محترم ادریس صاحب، محمد رمضان صاحب ساڈے بہت پیارے دوست نے، دیرینا دوست نے، جمعے تشریف لے آئے نے۔ ادریس ہوراں دی والدہ فوت ہو گئی نے، اللہ انہاں دی بخشش فرما۔ ادھروں جناب ساڈے ماسٹر عبدالستار دی ہمشیرہ ہیں جی خالہ جان ہیں جی مریم فوت ہو گئی ہیں۔ والسلام علی رسولہ الکریم۔ ربنا حفظنا من مصائب الدنيا والآخرة، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وأنت خير الراحمين، رب ارحمهما كما ربياني صغيرا، اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك، اللهم اشف مرضانا ومرضى المسلمين، اذهب البأس رب الناس، واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما، يا إله العالمين يا أرحم الراحمين، ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، پریشان حال بندے دیا پریشانیاں دور فرما۔ اللہ جی جو شرک جیسا گناہ بھی کو ہو گیا توبہ نال معاف ہو جاندہ ہے، اللہ سانو اپنی رحمت نال معاف فرما دے۔ جو دا رشتہ گناہ ہوئے یا بھلا چکاں دے اندر ہوئے، اللہ سارے معاف کر دینے دی قدرت رکھنا ہے، اللہ معاف فرما۔ یا اللہ فوت شدگان واسطے حق ادا کر دیا ہوئے دعا کرنے، اللہ انہاں سارے انو بخش دے، سارے دے درجات بلند فرما، سارے انو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما۔ اللہ جی جنہ جنہ نے دعاواں دی درخواستاں کیتیاں بیماراں نے، اللہ انہاں نو شفا دے دے۔ اللہ جڑے بیمار نے دعاواں نہیں بھی آگ سکے، پوری دنیا دے اندر جو پیار کرنے والے لائیو خطبہ سننے والے یا بعد اندر سنن گے دعاواں دے اندر شامل ہون والے، اللہ انہاں دی بھی جائز تمام حاجات پوریاں فرما، جو دلاں دے ریک ارادے نے پورے فرما۔ یا اللہ میرے ابے امی سمیت جنہ جنہ دے جو فوت ہوئے سب نو بخش دے، سارے دیاں قبراں نو جنت دے باغ بنا دے، اللہ جی انہاں دے درجات بلند فرما دے۔ یا اللہ اللہ سی تیرے درد فقیراں، اللہ تیرے درد منگتے ہاں، اپنے دروازے دے منگتے نو خیر دیاں خیراں پا